اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزرع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجرا عظیما۔ ایک دفعہ بارگاہ رب العزت دے وچ حمد دا نذرانہ پیش کر کے آقا صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ اقدس وچ ہدیہ درود و سلام پیش کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ صلی اللہ علیہ سیدنا محمد وبارک وسلم الصلاۃ والسلام علیکم یا رسول اللہ علیکم وسلم سلام اللہ پاک نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا محمد الرسول اللہ ہے، آقا صلی اللہ علیہ وسلم محمد اللہ دے رسول ہیں، والذین معہ اور جو آپ دے ساتھی ہیں، اشداء علی الکفار کفار دے مقابلے دے وچ بہادر اور طاقتور ہیں، رحماء بینہم اور آپس وچ بڑے رحم دل ہیں، تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، تو ویکھے گا انہاں نوں کدی رکوع دے وچ اور کدی سجود دے وچ طلبگار ہیں اللہ دے فضل دے اور اس دی رضا دے، انہاں دے ایمان اور عبادت دی علامت انہاں دے چہریاں تے سجدے دے اثر دے صورت وچ نمایاں ہیں۔ اس قرآن پاک دی آیت نو تساں متعدد بار سنیا ہوئے گا، تقریراں دے وچ بھی اس تے گفتگو بھی تسی سنی ہونی ہے، تسی خود آپ اس قرآن پاک دی آیت کریمہ دے اتے غور کرنا ہے اور دل دے کناں دے نال اس نو سننا ہے۔ اللہ پاک نے اس قرآن پاک دی آیت کریمہ دے وچ حضور دی رسالت دا ذکر فرمایا ہے۔ تو میں اکثر تانوں یہ عرض کرتا رہنا کہ نبوت اور رسالت ایک کسبی چیز نہیں، یہ وابی چیز ہے، عطائی چیز ہے، اللہ دی ذات پاک دا انتخاب ہے اور خود خدا دا چناؤ ہے۔ تو نبی ازل تو ہی نبی ہوندے ہیں، اللہ پاک خود انہاں دا چناؤ کرتا ہے،
اللہ پاک دے علم پاک دے وچ انہاں دی تخلیق ہی نبوت اور رسالت دے واسطے ہوندی ہے۔ ایک تا حضور دی رسالت دا ذکر کیتا گیا ہے، غور کرو، اور دوسرا جنہ دی طرف حضور نو بھیجیا گیا ہے، اللہ دی ذات پاک نے انہاں دا بھی ذکر فرمایا ہے۔ پہلا اللہ پاک نے فرمایا کہ انہاں دی دشمنی اور دوستی دا معیار جڑا ہے وہ میری ذات ہے، کہ او شداء علی الکفار جڑے توحید و رسالت دے اتے جنہ دا یقین نہیں، جس وقت انہاں دے نال مقابلہ آندا ہے تو پھر او اس مقابلے دے وچ اللہ دی ذات پاک دی پاک بارگاہ دے وچ اپنے دل دی غیرت اور ایمان دا مظاہرہ فرما دینے۔ اللہ پاک نے فرمایا بڑے ہی سخت اور بہادر ہوندے ہیں، انہاں دی دوستی اور دشمنی دا معیار میری ذات ہے، کوئی غرض اس دے وچ ہور نہیں آئے گی۔ کہ اہل ایمان اور اہل ایقان جڑے نے انہاں دا جس وقت منکر توحید و رسالت دے نال مقابلہ ہوندا ہے تو اللہ پاک نے فرمایا کہ انہاں دے دل دے وچ بڑی شدت اور جسم دے وچ بڑی قوت موجود ہوندی ہے، کفار دے مقابلے دے وچ بڑے سخت ہیں۔ اور دوسرا فرمایا کہ انہاں دا آپس دے وچ تعلق کی ہے، جنہ اللہ دی ذات پاک دے پاک رسول دے اتے اور انہاں دے دستے بے مثل دے اتے بیعت کیتی، انہاں دا آپس دا تعلق کی ہے، آپس دا ورتارہ کی ہے، تو ذات کریم نے خود بیان فرمایا کہ وہ بڑے آپس وچ رحیم و کریم ہیں اور بڑی انہاں دی محبت ہے۔ اے انہاں دی محبت اور انہاں دی آپس وچ جڑی تعلق ہے، اس کا ذکر بھی اللہ دی ذات پاک نے قرآن پاک دی دوسری آیت دے وچ خود آپ ذکر فرمایا کہ کس قسم دی انہاں دی محبت ہے۔ اخرجوا من دیارہم واموالہم، تو انہاں آپس دے وچ جڑی انہاں دی تعلق ہے، اللہ پاک نے فرمایا وہ بڑے ہی آپس وچ مہربان اور رحیم ہیں۔ اور اگے پھر فرمایا کہ یہ دنیا جڑی ہے یہ دار العمل ہے، ایمان جڑ ہے جڑی انسان دے قلب دے وچ تصدیق ہے، اور جڑا عمل ہے عبادات ہیں، وہ فرائض ہون یا نوافل ہون، جس صورت دے وچ بھی ہون، وہ دعویٰ ایمان جڑا اندے دل دے وچ موجود ہے اس دے اتے ان دا عمل دلالت کرتا ہے کہ اندے دل دے اندر کوئی چیز پائی جاندی ہے جنہوں یہ ثابت پیا کرتا ہے، اور وہ اللہ دی ذات پاک دی وحدانیت، آقا صلی اللہ علیہ وسلم دی رسالت دے اتے یقین ہے، اور اس عمل دے نال وہ ثابت کرتا ہے کہ جو حکم خدا نے اور خدا دے رسول نے مینوں فرمایا ہے میں اس دے اتے کار بند ہاں۔ پھر جڑا بندہ عمل کرتا ہے اس عمل تے اس کام دے وچ کئی غرضاں ہوندیاں ہیں، جویں انسان صبح اٹھدا ہے تے اٹھ کے اپنی ڈیوٹی تے جاندہ ہے، ذمہ دار ہے تو اپنی واہی تے چلا جاندہ ہے، ملازم ہے تو وہ نوکری تے چلا جاندہ ہے، کاروبار کرنے والا اگر کوئی کاریگر ہے تو اپنی دکان تے چلا جاندہ ہے۔ اسی طرح ہر آدمی جس وقت طلوع آفتاب ہوندا ہے تو اپنے کام دے وچ لگ جاندہ ہے، پھر واپس آ جاندہ ہے۔ تو انہاں تمام کاروبار حیات جڑا اسی کرنے ہاں جس کا تعلق ساڈے جسم دے نال اور خواہشات نفسانی دے نال ہوندا ہے، تو
اس دے وچ غرض مبنی ہوندی ہے اور اس دے وچ خواہش دا تعلق ہوندا ہے. لیکن جیڑی عبادت کیتی جاندی ہے اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ، جو حکم کیتا گیا ہے، نماز ہے، روزہ ہے، حج ہے، زکوٰۃ ہے، جہاد ہے، جو بھی ہے، تو اونا عبادات، چاہے وہ نفلی عبادت ہوئے چاہے وہ فرض عبادت ہوئے، وہ کسے ہور غرض تے مبنی نہیں ہوندا. وہ اللہ دی ذات پاک دی عبادت جیڑی صرف خدا دی واسطے ہی ہوندی ہے، اس دے کسے شے دا ہور ذکر. تو اکثر تساں اپنی زبان دے نال سنیا ہونا ہے کہ اسی ذکر کرنے ہیں جس وقت کہ اسی نیکی تا کرنے ہاں، عبادت تا کرنے ہاں، پتہ نہیں قبول بھی ہوندی ہے کہ قبول نہیں ہوندی. اللہ پاک قبول کرتا ہے کہ نہیں کرتا، سانوں پذیرائی حاصل ہوندی ہے یا نہیں ہوندی، یہ انسان اکثر اس کا اظہار کرتا رہتا ہے. اللہ پاک نے حضور صلی اللہ علیہ وسلم کے صحابہ دی تیسری گل ذکر فرمائی. اللہ پاک نے فرمایا کہ وہ کڈینا ہے جیڑی میں بیان پہ کرتا سا. اللہ پاک نے فرمایا تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، کہ تسی انہاں نوں ویکھو گے جیڑے آقا صلی اللہ علیہ وسلم دے دستے پہ مثل دے اتے ہاتھ دے اتے جنہاں بیعت کیتی ہے، فرمایا تسی انہاں نوں ویکھو گے کدی رکوع کرتے ہیں کدی سجدہ کرتے ہیں. یعنی انہاں نوں تسی حالت نماز دے وچ ویکھو گے اور حالت نماز دے وچ جڑے دو رکن کہ سجدہ کرتے ہیں رکوع کرتے ہیں. فرمایا یبتغون، اے گل جڑی اس دے اتے غور کر رہا جی. مالک کریم نے فرمایا کہ انہاں دا رکوع اور انہاں دا سجود وہ کس واسطے ہے؟ فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا، او اس فعل دے نال، اس فعل عبادت سجدہ اور رکوع اور سجود دے نال کی کردے نے؟ اللہ دے فضل اور اس دے اللہ دے فضل اور اس دی رضا دے طلبگار ہیں. تو مالک کریم نے فرمایا انہاں دے وچوں کوئی بھی جڑا کام کرنے والا ہے ان دے وچ ریا دا دخل نہیں آئے گا. کس دا دخل ہے؟ اخلاص دا ہی دخل ہے. کس دا دخل ہے؟ اچھا، جس وقت قرآن پاک نے سانو خود انہاں دی زندگی دا ایک نظام دس دیتا ہے کہ انہاں دی جنگ خدا دے واسطے ہے، آپس دا تعلق انہاں دے وچ رحمت اور محبت دا ہے، اور دارالعمل جڑا ہے اس جہان دے وچ جڑی عبادات کیتیاں جاندیاں نے، فرمایا اس عبادت دا انہاں دا مقصود کی ہے؟ میری رضا دے طلبگار ہیں اور میرے فضل دے طلبگار ہیں. تو قرآن پاک نے جس وقت آقا صلی اللہ علیہ وسلم اہل بیت صحابہ اکرام دا ذکر سانو خود بیان فرما دیتا ہے، کسے تاریخ دی حوالے دی ضرورت ہی ختم ہو گئی ہوئی ہے. کسے حوالے دی ضرورت اس فرمان تو بعد ساریاں جڑیاں نے نا وہ حوالے ختم، اور اللہ دی ذات پاک دا جڑا فرمان ہے وہ غالب ہے. وہ کی ہے؟ وہ غالب ہے. اللہ پاک نے فرمایا کہ اگر میدان عمل جنگ دے وچ ہون تو دے واسطے بھی میرے واسطے ہے، اور آپس دے وچ رحیم و کریم ہیں. اور دوسرا فرمایا کہ انہاں دا فرض عبادات ہون، جس وقت بھی عبادت کرتے ہیں تو انہاں دا مقصود یبتغون فضلا من اللہ ورضوانا، میری رضا دے طالب ہیں اور میرے فضل دے طالب ہیں، اور وہ رضا اور طلب دے فضل دے طالب ہیں. تو ان دے وچ کسے قسم دی ریا دا بھی کوئی ذکر نہیں. تو اے ذکر فرمایا، اور وہ قرآن پاک دی آیت کریمہ کہ روح ماؤ بینہم، اس تو بھی قرآن پاک دی آیت کریمہ دے فرمان دے وچ سمجھ لو کہ وہ کی ہے. تو اللہ پاک نے فرمایا ٹائم بہت تھوڑا ہوتا ہے، پڑھنا تو میں ہور سی، لیکن کو مولانا روم نے اس آیت کریمہ دا جڑا حقائق لکھی ان دے چ حوالہ دیتا ہے اور ایک ایک لفظ نو بیان کیتا ہے.
تو اس واسطے میں اس آیت کریمہ نو پڑھیا ہے، لیکن اس دے وچ پھر جڑا کچھ مضمون ہے اس نو دوسرے اللہ پاک نے فرمایا روح ماؤ بینہم، آپس وچ کی ہیں رحیم ہیں اور انہاں دے وچ محبت اور الفت دا رشتہ موجود ہے۔ تو فرمایا اعوذ باللہ من الشیطان للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون۔ اللہ پاک نے فرمایا کہ مال فے آیا جیڑا بغیر جنگ تو لڑائی کیتی گئی اور قبیلیاں نو کٹیا گیا تو مال فے ہے۔ جس وقت حضور دی بارگاہ دے وچ آیا تو اللہ دی ذات پاک نے اس دی تقسیم دے متعلق فرمایا۔ دو ہی گروہ سن، ایک گروہ سی مہاجرین دا، او صحابہ کرام کہ جنہ مکہ مکرمہ دے وچ حضور دے دستے بے مثل دے اتے حضور دی ذات اتے ایمان لیاندا، اور اس ایمان دی خریداری دے واسطے اور اس دی قیمت انہاں نو کی ادا کرنی پئی، انہاں نو اس ایمان دی نعمت دی قیمت کائنات دی ہر شے جن دے نال انسان دی خواہش دا تعلق ہے انہاں قربان کر دیتی۔ مولانا روح فرما دینے کہ جڑا وارث ہوندا ہے نا انہوں وراثت دی قدر نہیں ہوندی، کیونکہ انہیں بنائی نہیں ہوندی۔ جس نے وراثت بنائی ہوندی ہے نا انہوں اس چیز دی قیمت ہوندی ہے۔ جناب فرما دینے تینوں ایمان دی نعمت مفت ملی ہے کہ تو مومن دے گھر پیدا ہو جائیں اور تیرے ماں اور باپ نے تیرے کان دے وچ سب تو پہلے اذان تے اقامت دیوائی تاکہ ساڈے بچے دے کان دے وچ پہلی آواز جیڑی ہے اللہ دی ذات پاک دی اذان تے نہ دی پوے۔ تو فرما دینے کہ تینوں ایمان جڑا ہے وراثت وچ بھی ملیا ہے، تو اینوں خریدیا نہیں، اور جیڑی شے وراثت وچ ملے ان دی قدر کوئی نہیں ہوندی، قدر انہوں ہوندی جن نے وہ بنائی ہوندی ہے۔ تسی ویکھدے جے نا کہ جس وقت اولاد جوان ہو جاندی ہے تو ماں باپ دی جڑی کوشش ہوندی تگو دو ہوندی ہے جیڑا انہیں ساز و سامان کوٹھیاں مکان سارا کچھ بنایا ہوندا ہے تے وہ عیاشی دی صورت وچ عیاشی دی واسطے شروع ہو جاندے نے تے پھر انہوں ویچنا شروع کرتے ہیں، اور جنہیں بنائی ہوندی وہ زندہ ہوندا ہے۔ جس وقت ان دی بنائی ہوئی چیز نو ان دے سامنے ضائع کیتا جاندہ ہے تو اسے غم دے نالی منجی تے پہ جاندہ ہے۔ تو اگر میری ہر شے تباہ کر دیتی، میں بھوک جال کے دیاڑیاں کر کے ٹوکری چک کے کھرے کیویں کیتا سی، کیونکہ انہوں مفت حاصل ہوئی ہے، انہوں اس دی قدر۔ اور پھر وہ فرما دینے تینوں بھی ایمان مفت لبیا ہے کہ تو مومن دے گھر پیدا ہو گیا، مومن ہو گیا، اس واسطے تینوں اس دی قدر کنوں ہے؟ انہاں صحابہ کرام نو ہے کہ جنہ ایمان لیاندہ ادھروں حضور دے دستے مبارک دے اتے بیعت کیتی، اعلان ہو گیا بھی فلانا بھی مسلمان ہو گیا ہے، ایمان لے آندا ہے، ادھروں ظلم دی چکی دے وچ انہاں نوں پینا شروع کیتا، انہاں تشدد، جسمانی تشدد، اخلاقی طور دے اتے انہاں دا مقاطعہ، انہاں نال لین دین بند، ورت ورتاہ بند، رشتہ داریاں ختم، سب کچھ، حتیٰ کہ نوبت بائیں جا رسید کہ ہجرت دا حکم آ گیا کہ مکہ مکرمہ نوں چھڈ دیو تو مدینہ طیبہ چلے جاؤ۔ ادھروں حکم آیا، اور حکم تو بعد پھر کسی لہتا اللہ نہیں کیتی بھی ساڈا نسلی آبائی وطن ہے، ساڈیاں ایتھے پراپرٹیاں نے، جائیداداں نے، کاروبار نے، مکان نے، رشتہ داریاں نے، نہ ہر شے دنیا دی دنبے دی صورت جو نہ اپنے ہاتھ دے نال ذبح کیتی۔ اور وہ کیوں کیتی گئی؟ وہ صرف اس واسطے کیتی گئی، فرما دینے دزدی نہ کردہ ایم
کسے راہ نہ کشتا ایم، کہ میں نہ کسی نے چوری کیتی ہے نہ کسی نے قتل کیتا ہے، دزدی نہ کردہ ایم کسے راہ نہ کشتا ایم، جرمم ہمی کے عاش کے روئے تو گشتا ایم، کہ میرا جرم سوائے اس تو ہور کچھ نہیں کہ میں صرف تیرے چہرے بے مثل دا عاشق ہو گیا، اور اس کو محبت دی سزا اس صورت دے وچ آئیے کہ کائنات دی ہر خاص جیڑی وہ مینوں چھٹنی قبول ہے لیکن تیرے تعلق نو چھٹنا قبول نہیں ہے۔ تو اللہ دی ذات پاک نے اس آیت کریمہ دے وچ رحماء بینہم دی تشریح دی وچ جیڑا میں عرض پہ کرنا، اللہ پاک نے فرمایا دو گروہ نے، ایک انصار نے ایک مہاجر نے۔ مہاجروں نے جڑے مکہ مکرمہ دے سابقون پہلے جو پہلے نے انہاں دا ذکر کیتا گیا، اور دوسرے فرمایا انصار نے جڑے مدینہ طیبہ دے وچ موجود سن۔ تو ہجرت دے متعلق بھی تسی کئی صورتاں سنیاں نے کہ ہجرت کیوں کر کے گئے، ان دی حکمت کی سی، کس واسطے مکہ مکرمہ نو چھڈیا۔ تو عام سارے پڑھنے نے کہ ظلم دی انتہا ہو گئی سی، دشمنی دی اخیر ہو گئی سی، پریشانیاں ود گئیاں سن، اور ہما وقت اتھے بے سکونی دا عالم سی، اس واسطے اس نو حکم ہو گیا کہ مکہ مکرمہ نو چھڈو اور مدینہ طیبہ چلے جاؤ۔ یہ بھی اپنی جگہ دے اتے حقیقت ہے۔ اہل اللہ نے بھی اس کی ایک وجہ بیان کی ہے، اس نو بھی سنو۔ انہاں اس کی حکمت بیان کی تھی کہ مکہ مکرمہ جڑے دے وچ رہن والے لوگ سن وہ حضور نو پہچان دے نہیں سن، انہاں دے نال انہاں دا تعلق حضور دے نال وہ رشتے دا تعلق ظاہر کرتے سن، لیکن انہاں دے وچ ایمان والی محبت تے وہ چیز پائی نہیں سی جاندی۔ اور جڑے مدینہ طیبہ دے وچ رہندے سن اتھوں آ کے جنہ ایمان لیاندا تے پھر مدینہ طیبہ چلے گئے، انہاں مکہ مکرمہ دے حالات تے سارے ویکھے سن بھی اتھے کی سلوک تے کیویں رہندے نے۔ تو انہاں اس کی حکمت بیان کیتی کہ جس وقت حضور صلی اللہ علیہ وسلم دی انہاں نو پہچان نہیں سی، انہاں نو حضور دے نال محبت نہیں سی، تے او جس وقت انہاں دے حرکات ویکھ دے سن تے انہاں دے دل دے وچ بڑی پریشانی لاحق ہوندی سی، تے او پھر بارگاہ رب العزت دے وچ دعا کردے سن کہ یا اللہ پاک ساڈے کول آ جان، ساڈے کول۔ تو انہاں نے فرمایا کہ مدینہ طیبہ دے وچ رہن والیاں دی جیڑی حضور دے نال تعلق تے محبت سی، انہاں دی محبت نے کھچ کے تے حضور نو مدینہ طیبہ لے آندا کہ اسی قدردان گہر سپردم و گہر شناس، کہ موتی اس نو دیو جڑا موتی دی پہچان کرنے والا ہے۔ اور یہ قرآن پاک ذکر ہے میں جڑی عرض پیا کرنا ہوں، سمجھتے پا جے نا، اپنے کولو گل نہیں بنائی میں، تانوں قرآن پاک دے الفاظ دے نالے ثابت یہ چیز ہے گی۔ تو گہر سپردم بگہر شرا، تو پھر انہاں دی محبت کھچ کے مکہ مکرمہ تو حضور تے صحابہ نو مدینہ طیبہ لے گئے۔ تو فرما دے سن میرے والد صاحب، حضور فرما دے سن خود ہی چلے آئیں گے اگر آہوں میں اثر ہوا تو، خود ہی چلے آئیں گے اگر آہوں میں اثر ہوا۔ تو اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم، کہ اس مال دے وچ مال فہ دے وچ حصہ ہے نادار مہاجرین دے واسطے۔ پھر خدا دی ذات پاک نے انہاں مہاجرین دا خود ذکر فرمایا، کیوں کون نے؟ اللہ پاک نے فرمایا الذین اخرجوا من دیارہم، وہ نے کہ جنہاں نو کٹ دیتا گیا انہاں دے گھراں دے کولوں، واموالہم، اور انہاں دی جائیداداں تے مالاں دے کولوں انہاں نو جدا کر دیتا گیا ہے،
اور ایتھے بھی مالک کریم نے انہاں دی اس قربانی دے نال ذکر فرمایا کہ انہاں نو کیوں گھروں پہ گھر کیتا گیا ہے اور انہاں دی جائیداداں نو مالاں نو کیوں انہاں کولوں کھویا گیا ہے. فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا، وہ اللہ دے فضل دے متلاشی ہیں اور اس دی رضا نو ہر وقت چاہن والے سن. انہاں دا اور کوئی گناہ نہیں. گناہ صرف اتنا ہی ہے کہ وہ اللہ دی ذات پاک دے رسول اور خدا دی ذات پاک دے نال اس دا تعلق ہے. تو مالک کریم نے ذکر فرمایا اس آیت کریمہ دے اتنے بھی غور کرو دھیان دے نال کہ مالک فرمایا کہ مہاجرین وہ ہیں کہ جنہاں نوں انہاں دے گھراں دے کولوں کٹیا گیا، انہاں دے مالاں دے کولوں کٹیا گیا. کیوں کٹیا گیا؟ اللہ پاک نے فرمایا میرے واسطے کٹیا گیا ہے. یبتغون فضلا، وہ اس واسطے انہاں چھڑ دیتا کہ یا اللہ پاک تیرا فضل اور تیری رضا چاہی دیئے، تیری رضا ہے اسی ہر شے نوں چھڈیا، ہر شے نوں چھڈیا. اور فرمایا وَيَنْصُرُونَ اللَّهَ وَرَسُولَهُ، اور مدد کرتے سن اللہ اور اس دے رسول دی. مالک کریم نے فرمایا تسی بظاہر حالات ویکھو کہ حالات اے وے کہ گھر بار کوئی نہیں، مال و دولت چھڑ دیتی، گھر چھڑ دیتا، ہر شے رشتہ داری ختم کر دیتی اور ختم کر کے ہتھڑ ہو کے کچھ نہ کول کچھ بھی نہیں مائے. تو مالک نے فرمایا عشق و محبت دی دنیا دے وچ مدد کی ہوندی. اللہ پاک نے فرمایا ینصرون اللہ ورسولہ، اللہ اور اللہ دے رسول دی مدد پہ کرتے ہیں. تو جس بندے دی یہ حالت ہوئے تو کس چیز دے نال اللہ پاک نے فرمایا کہ جڑا انہاں دے دل دے وچ میری محبت اور ایمان دا نور جگدا پیا ہے نا، اس نور دی روشنی دے وچ زندگی دا سفر پہ طے کرتے ہیں اور اللہ اور اللہ دے رسول دی مددگار ہیں کہ جو حکم دیتا جاندہ ہوندے کے سر نوا دیندے ہیں اور جو حکم دیتا جاندہ کرو اس نو کرن لگ پیندے ہیں. فرمایا اولئک هم الصادقون، مالک کریم نے فرمایا ایو ہی سچے لوگ ہیں. ایو ہی کی ہے نا، کسے اور دلیل دی ضرورت نہیں ہے. اولئک هم الصادقون، ایو ہی سچے ہیں. اتھو تک تا تعارف آیا مہاجرین دا. کنہ دا ذکر آیا؟ جڑے مکہ مکرمہ دے وچ موجود سن انہاں دا ذکر آیا. سیدنا بلال حبشی بھی اتھے ہی سن. تو ان دے ذکر کن دا آیا؟ مہاجرین دا ذکر آیا. فرما دے نے کو بار بار سیدنا بلال حبشی نو سزا دے وے نا، تو سیدنا صدیق اکبر گزرے تو آپ نے روکیا بھی تسی اللہ دی ذات پاک دی وحدانیت توحید دا آہستہ آہستہ ذکر کر لیا کرو. تساں ضرور میں کرنا ہے کہ ہر واری تو انہوں یہ سزا دیندا ہے. تو آپ نے فرمایا ٹھیک ہے. مولانا روم نے اس طرح بیان فرمایا اور گل بھی ایو ہی صحیح ہے. پھر لنگے پھر اسی طرح خیر پھر فرمایا تو نے فرمایا بھی لوں دے وچ تا نور ایمان ہے، توبہ دی گنجائش تھے کتھے وے. جنہ دے نال تعلق ہے نا انہیں حضور تا اس میں مبارک رہ کے وہ کہ توبہ نہیں مینوں کرن دیندا، میرا لوں تو انہاں واسطے پر ہو گیا ان دے نال. ہن کہ توبہ دی گنجائش کی تو توبہ ہے تھے. تو فرماندے نے بر ریگ گرم سنگے تپا یا نبی بگفت، عالم گواہ عشق بلال محمد است. رکھی سیدنا بلال حبشی دے ایمان دے اتے کسے اور گواہی دی ضرورت نہیں. سارا جہان انہاں دے ایمان دی گواہی دے گا کہ اللہ پاک دے اتے ایمان لے آئے سن، رسالت دے اتے ایمان لے آئے سن. بر ریگ گرم و سنگے تپا یا نبی بگفت، اخر تتی ریت تے پتھر دے اتے کہ انہاں نعرہ توحید ماریا. عالم گواہ عشق بلال محمد است کہ پورا جہان حضور دی محبت دے اتے گواہ ہے. پورا جہان سیدنا بلال حبشی دے ایمان دی گواہی پہ دیندہ ہے. ذرہ ذرہ آکھے گا کہ بلال حبشی حضور دے عاشق ہیں اور اللہ دی ذات پاک دی عاشق ہیں.
تو عالم گواہ عشق بلال محمد استخ بلال دے عشق دے اتے سارا جہان گواہ ہوئے گا میدان قیامت چکے ویکھ لاؤ گے تسی بھی کی باندا ہے اتھے آ کے جی۔ تو اتھوں تک مہاجرین دا ذکر آیا سی۔ اگے اللہ دی ذات پاک نے انصار دا ذکر کیتا ہے، او مہمان جڑے مدینہ طیبہ دے وچ حضور دی میزبانی جنہاں نو عطا کیتی گئی کہ حضور مدینہ طیبہ تشریف لے گئے، مہاجرین اتھے چلے گئے، مکہ مکرمہ چھڑ دیتا، جڑے اتھے رہندے سن انہاں دا جڑے اتھوں گئے انہاں نال سلوک کی سی۔ تو حضور دی جس وقت قصبہ ڈاچی مبارک مدینہ طیبہ دے وچ داخل ہوئی تو ہر کسے دا ذکر، ہر کسے دی خواہش سی نا کہ سانوں حضور دی میزبانی دا شرف حاصل ہوئے۔ تو ہر پڑھ کے ہر کوئی اس نو ڈاچی نو پھڑن دی کوشش کرے بھی میرے گھر چلے۔ حضور نے فرمایا کہ ان دے مہار ان دے گالے چ ولیٹ دیو، انہوں اللہ پاک نے حکم دیتا ہویا ہے۔ اے حیوان نہ سمجھا جے بھی ایویں حیوان، اے وہ حیوان نہیں جنہوں تسی ڈاچی سمجھی بیٹھے جے، ہور ڈاچی ہے۔ انہوں حکم دیتا گیا ہے، ان دے کان دے وچ گل پیندی جیڑی اتھوں انہوں سنیندی ہے، اے معمور ہے، اس نو حکم دیتا گیا ہے، اور جتھے انہوں حکم دیتا گیا ہے انہوں اتھے جا کے بینا۔ اور پاسے تو سیدنا ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے بے مثل گھر دے اتھے جا کے وہ بیٹھ گئے۔ تو اللہ دی ذات پاک نے انصار دا ذکر جس الفاظ دے نال بیان کیتا ہے اس نو بسرو۔ اللہ دی ذات پاک نے فرمایا والذین تبوؤا الدار، اور اس مال دے وچ انہاں دا بھی حق ہے جڑے دار ہجرت دے وچ مقیم ہیں، یعنی مدینہ طیبہ دے وچ جڑے پہلے رہندے نے انہاں نو ہی ان دا حصہ تساں دینا ہے۔ وَالْإِيمَانَ مِنْ قَبْلِهِمْ، اور ایمان دے وچ ثابت قدم ہیں۔ تو مہاجرین دی آمد تو پہلے گل نو سنیا جے کہ مہاجرین مکہ مکرمہ جو ہجرت کر کے جڑے گئے مدینہ طیبہ دے وچ، اللہ پاک انہاں دے تعلق نو بیان کردا پیا ہے۔ اللہ پاک نے فرمایا جنہاں اپنا وطن چھڈیا، رشتہ داریاں چھڈیاں، اپنے تمام اموال نو تے دولت نو تے مکاناں نو چھڈیا، وہ جڑے چھڈن والے سی تے جنہاں دے کول مدینہ طیبہ چ گئے سی انہاں دا آپس دے وچ تعلق کی ہے، مالک کریم نے فرمایا میں دسنا تانوں کی ہے۔ تو فرمایا کہ من قبلہم یحبون من ہاجر الیہم، او مہاجرین دے آن تو پہلے بھی محبت کرتے سن انہاں دے نال جیڑا ہجرت کر کے انہاں دے کول گئے۔ اللہ پاک نے فرمایا انہاں دا آپس سے جیڑا تعلق ہے وہ پیار دا تعلق سی۔ کن دا تعلق سی؟ وہ چاہتے سن، کون؟ مدینہ طیبہ والے انصار کی چاہتے سن کہ کدی مکہ مکرمہ والے ساڈے کول بھی آ جان۔ تو مالک نے فرمایا یحبون من ہاجر الیہم، کہ وہ محبت کرتے سن انہاں دے نال جڑا ہجرت کر کے انہاں دی طرف گئے۔ کدوں محبت کرتے سن؟ فرمایا ہجرت تو پہلے انہاں دا تعلق پیار دا سی۔ کس دا تعلق سی؟ پیار دا تعلق سی۔ تو ایتھوں اہل اللہ جڑے اہل دل نے نا انہاں آکھیا کہ حضور دی ہجرت دیاں جو بھی حکمتاں ہیں اس دے وچوں ایک حکمت بھی ہے کہ انہاں دا پیار جڑا ہے وہ کھچ کے حضور نو اتھے لے آیا۔ سمجھے جے گل کے کریں؟ ہاں پیار بڑی وڈی ساری شے ہے۔ سپ تسی ویکھیا ہے نا کہ بندے نو ویکھے تے حملہ آور ہوندا ہے، تے بندہ ویکھدیاں نال سوٹا لبدا بھی سوٹا کوئی نہیں پیا۔ اے پہاڑی علاقیاں دے وچ جاویاں نے تے مسجداں دے وچ بوکراں انہاں رکھیاں ہوندیاں ہیں۔ میں اتھے سکون سکیسے استاداں دے گھر پڑھدا رہیا نا تے استاد فرما دے سن کہ اتھے بوکراں مسجد دے وچ انہاں
ٹੁٹن والیاں نہیں جنیاں واسطیاں وہ رکھیاں ہوندیاں سن، وہ اس واسطے کہ کوئی سپونی یا سپ لبے نکلے تو اسی وقت اندر نال پھر وہ مار دیندے سن، کیونکہ وہ سخت ہوندی سی نا، تو وہ زخم ہو جائے سپ نو تو پھر اندر زخم کھلدا نہیں ہے گا، سمجھتے پے جے؟ تو یا بندے نو ویکھے سپ تے حملہ آور ہوندا ہے، تے بندہ سپ نو ویکھے تے اندے تے حملہ آور ہوندا ہے، تے جے درمیان چ واسطہ بینڈ دا آ جاوے تے موڑ، حالانکہ وہ حیوان ہے لا یاکل ہے، انہوں کو پتہ ہے بھی موسیقی کی ہوندی ہے، اسی سمجھ نہیں آنا، لیکن وہ موسیقی دا تعلق جڑا اللہ پاک نے اندے نال قائم کیتا ہے، کہ وہ جس وقت وہ سپیرا اس نو وجھاندا ہے تو وہ کھوٹی چوں باہر آ جاندا ہے، تو وہ رقص کرن لگ پیندا ہے، انہوں سپیرا پھڑدا ہے، دندوں دے بھندا ہے، پوٹلی زہر والی کڈدا ہے، پٹاری دے وچ انہوں قید کردا ہے، تے وہ قید کر کے پھڑ کے تو انہوں لے جاندا ہے، تو انی ذلت کران دے باوجود انہوں پھر بھول جاندا ہے، پھر جس وقت وہ بیڑ وجاندا ہے تو پھر وہ اٹھ کے رقص کرن لگ پیندا ہے، بھی قید انہیں منظور کیتی لیکن بھیڑ دا تعلق انہیں کو چھٹ نہیں سکتا، گل سمجھتے پے؟ اسی طرح ہے کہ نہیں، مشاہدہ ہے تسی ویکھ لو، تو کائنات دے سارے تعلقات ساریاں تکلیفاں وہ اپنی جگہ تے، لیکن جیڑی محبت دا تعلق ہوندا ہے نا، یہ مٹن والا نہیں ہوندا، انمٹ ہوندا ہے، اور پھر اللہ پاک دی راہ دے وچ محبت جیڑی ہے وہ کائنات دی ہر شے نو بھلا دیندی ہے، کوئی شے اس دے اگے دیوار ہاں، عاشقی چیست بندہ ہے جانا بودن، دل با دیگرے دادن حیرہ بودن، اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ جو اس نے عطا کیتا ہے قلب اس نو پیش کر کے اس دے حسن دے وچ محو ہو جانا، اے محبت دا خاص۔ تو فرمایا یحبون من حاجر علیہم، کہ ثابت قدم نے ایمان دے وچ اور مہاجرین دی آمد تو پہلے محبت کرتے نے انہاں دے نال جڑا ہجرت کر کے انہاں دے کول آئے نے، اللہ پاک نے فرمایا یہ آن والے تے جنہ دے کول آئے نے جڑے میزبان بنتے نے، انہاں دا تعلق پیار دا تعلق ہے، کن دا تعلق ہے؟ تے میں تو انہوں ایک حیوان دی مثال دیتی ہے کہ انہاں دا تعلق ہے، تے دشمنی جڑی ہے نا وہ اگر وچوں واسطہ ہوئے تے وہ محبت ہی تبدیل ہو گئی، وہ قید تا قبول کرتا ہے لیکن اس آواز تے یہ آکھے کہ میں باہر نہیں نکلتا، یہ ناممکن ہے، یہاں آواز آئی نہیں بھیڑ دی تو انہیں باہر آ جانا، انہیں کیا جانا ہے، انہیں رقص شروع کر دینا، سمجھتے پہ جے؟ اچھا، وَلَا يَجِدُونَ فِي صُدُورِهِمْ حَاجَةً مِّمَّا أُوتُوا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اس قرآن پاک دے فرمان نو اینو سنو، اللہ پاک نے ارشاد فرمایا کہ اس مال فیض وچ انصار دا بھی حصہ ہے، اور پھر انصار دے ایمان دا ذکر کیتا، اور پھر مہاجرین تے انصار دے تعلق دا ذکر فرمایا، اور پھر فرمایا حضور نے جس وقت تو مال فیض آیا تو حضور نے خطبہ دیتا تو آپ نے فرمایا کہ جو انصار نے خدمت کیتی ہے کنہ دی؟ مہاجرین دی، حضور نے مواخات قائم کیتی نا، مہاجر ایک مہاجر نو دوجے انصاری دا بھرا بنایا، تو وہ نہ پھر جڑے نال حضور نے محبت بھائی بھی آ مہاجر ہے انصاری دا بھائی ہے، جس وقت حضور دے زبان مبارک دے وچوں اے اخوت دا لفظ سنیا کیا تیرا بھائی ہے، تو وہ محبت دی رسم نہ ترکی نہ تازی، شہید محبت نہ کافر نہ غازی، وہ انصاری اٹھ دے آئے تو انہاں آکھیا حضور کہ اس نے مواخات جن دے نال قائم کیتی سی، انصار نے مہاجر نو آکھیا کہ آ میرا مکان ہے، آ میری پراپرٹی ہے، آ میرے پیسے نے، ان دے جو آدھ تیرا تے آدھ میرا، دے دیتا اس نے، سمجھ آئی؟ تو حضور نے ہاں جی ہاں، تو ایک انصاری نے دو بیویاں سی آپ دے اسے بھائی مہاجر نو آکھیا میری دو بیویاں نے جیڑی تین پسند ہوئے میں طلاق دے نہ دیتا، غیرت ایمان نہیں، غیرت ایمان دے سامنے کوئی چیز بھی انہوں نے نہ کر سکتا، تو اللہ پاک نے ارشاد فرمایا کہ انہاں دا آپس وچ اج دا تعلق نہیں ہے گا، پہلے دا تعلق ہے تے پیار والا تعلق ہے، تو حضور نے فرمایا
کہ انصار نے جو کچھ دیتا ہے مہاجرین نو اسی وہ واپس کر دئیے تے مال فے جڑا آیا ہے یہ اسی مہاجرہ نو دے دیئے یا جس طرح تسی پسند کرو. گل سمجھتے پے جے کہ نا. اس وقت انصار نے پتہ کیتا انہوں نے سمجھ آ گئی کہ حضور سانو مخاطب پہ کرتے ہیں. وہ اٹھے انصاری انہوں اٹھ کے عرض کیتی حضور جو کچھ اسی دے چکی ہیں انہوں وہ بھی انہوں دا تے جو ہون سانو تسا حصہ دینا وہ بھی انہوں دا ہے ساڈا نہیں ہے. سمجھ آئی جی کہ اے محبت سمجھیں. تسی کدی ویکھیا ہے چڑیاں نو ویکھیا جے بوٹاں نو چوک کھوا دیا وہ چڑی اپنے منہ چو کٹ کے تو بچے بوٹ دے آلن دے وچ اس دے منہ چ پا دی ہے. وہ ماں دا ایک اپنے بچیاں دی تربیت وچ ماواں دا اپنے بچیاں نال محبت تسی ویکھی نا. جگہ گلی تے آپ سونا بچے نو سکے تے پانا رونا بچے نے تے لبنا ماں نے میں کہندی بیماری کی کیوں روندا پیا ہے اس دے رون دی کی وجہ ہے اس نو کتھے تکلیف ہے بول ہو نہیں سکتا دس ہو نہیں سکتا. تو دسو اس وقت جس وقت ان دے پیار نے مجبور کرتا ہے کہ بچے دی بیماری ہو لبے اور بچہ دسدا بھی نہیں تو کنا مشکل وقت ہوتا ہے. وہ سمجھتے پائے جے کہ جنہ بچہ روندا اُنہ ہی ماں روندی ہے. اے محبت جسمانی دا یہ حال ہے تو ایمان دی محبت بہت بڑی چیز ہے بہت بڑی بے مثل محبت ہے. تو اس وقت انصار اٹھے تو عرض کیتی کہ حضور جو اسی دے چکے ہیں وہ بھی انہاں دا ہے اور جو ہونے وہ بھی انہاں دا ہے. سانو نہ اس پہلے دی ضرورت ہے نہ پچھلے دی ضرورت. جس وقت تو اے انہاں اپنی اظہار کیتا تو اللہ دی ذات پاک نے اس نو خود بیان فرمایا. اے انہاں دا اللہ پاک نے فرمایا وَلَا يَجِدُونَ فِي صُدُورِهِمْ حَاجَةً مِّمَّا أُوتُوا. حالانکہ وہ انصاری سارے مالدار تو نہیں سن. انہاں دے جو لوگ بھی ایسن کہ جنہاں دا گزارا مشکل تمام اپنا ہوندا سی یا اس دے نال بھی بظاہر دنیا دے وچ انہاں دے رہن دا سہن جڑا ہے میں اس واسطے عرض پہ کرنا ورنہ ساڈے واسطے وہ سارے بادشاہ ہیں جنہاں دی اخلاص نو جنہاں دے عمل نو جنہاں دے ایمان نو اللہ دی ذات پاک خود بیان فرماوے تے انہاں دے اخلاص نو انہاں لفظاں دے نال ذکر کرے یبتغون فضلا من اللہ ورضوانا. وہ خدا دی رضا دے طلبگار نے اس دے فضل دے طلبگار نے. انہاں دی فضیلت دا انہاں دے مقام دا کی کوئی اندازہ کر سکتا کوئی اندازہ کر سکتا کوئی اندازہ نہیں ہے گا کہ رب قدیر جنہاں دا لا ریب کتاب دے بھی ذکر فرما دیتا ہے کہ انہاں دی یہ شان ہے انہاں دا یہ تعلق ہے میری ذات دے نال اور یہ انہاں دا تعلق ہے ایمان دے نال اور اسلام دے نال. پھر اس تو اگے اور کسی گواہی دی ضرورت. تو مالک نے ارشاد فرمایا وَلَا يَجِدُونَ فِي صُدُورِهِمْ حَاجَةً مِّمَّا أُوتُوا. اور وہ نہیں پاندے اپنے سینیاں دے وچ کوئی خلش اس چیز دے بارے جیڑے مہاجرین نو نہ دے دیتی ہے. اللہ پاک نے فرمایا کہ جیڑا انصار نے مہاجرینہ نو چیزاں دے دیتیاں نے انہاں دے دل وچ ایک ذرے دے مطابق بھی انہاں چیزاں دے کوئی خلش نہیں کہ ہائے ایسا کیوں دیتا. ایتھے تا 15 ایتھے تا دو ہزار روپیہ مسجد نو کو دے دے تے 300 واری ہوئے دسدا پرسوں میں 5 دیتے سن چوتھ میں پیسے دیتے سن. تے ظلم دے نال ظالم ظلم کر کے تے لکھاں روپیے تے کروڑا لا کے اگر اندے تے فخر کرے تو او آخدے نے کہ فرماندے نے کہ ظالم اگر 100 یتیم خانہ بھی بنا دے وے تے ایک ذرے دی بھی خدا پاک دی بارگاہ دے چوندی کوئی قدر و منزلت نہیں کیونکہ اون دے وچ ظلم ہے اون دے وچ خدا دی مخلوق دی تذلیل دا ظلم دا ہاتھ ہے. اس واسطے ان کوئی فائدہ اور اخلاص دے نال اگر کوئی 2 روپیے بھی لاوے تو ان دی بھی قدر و منزلت ہے اس دی بھی کی ہے قدر و منزلت ہے. تو اسی تو 100,000 مرتبہ ایک چیز دے کے راہ خدا دے وچ تے خورے کنہ اس دے اتے فخر کرنے ہیں. اللہ پاک نے فرمایا کہ انہاں سب کچھ دین تو بعد لا یجدون فی صدورہم حاجۃ مما. ایک ذرا بھی خلش انہاں دے دل وچ نہیں آئی کہ سا کیوں دیتا
ساڈے کول تو پیچھے کچھ بھی نہیں رہ گیا، یہ بھی گل نہیں۔ اللہ پاک نے فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ، اور وہ ترجیح دے انہوں اپنے آپ دے اتے، وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، اگرچہ خود انہوں نے اس چیز دی شدید ضرورت ہے۔ اللہ پاک نے فرمایا کہ وہ ضرورت مند ہے خود آپ جن دے کول وہ چیز موجود ہے، لیکن مہاجرین دی ضرورت نو انہاں ویکھیا تے اپنی ضرورت بھول گئی۔ فرمایا اسی کچھ بھی نہ رہ جاوے ساڈا، لیکن انہاں دی ضرورت پوری ہونی چاہیے۔ تو اس صفت نو ایثار آکھدے نے۔ تساں سنے لفظ ایثار؟ ایثار دا کی معنی ہے؟ ایثار دا معنی ہے کہ جیڑا خود اس چیز دی انہوں ضرورت ہے لیکن اپنی ضرورت نو پیچھا کرتا ہے اور دوسرے دی ضرورت نو پورا کرتا ہے، انہوں ایثار۔ اللہ پاک نے فرمایا کہ یہ وہ لوگ نے کہ جنہاں وچ ایثار پایا جاتا ہے، انہوں اپنی ضرورت نہیں چاہتے، مہاجرین دی ضرورت چاہتے ہوئے کہ سانوں نہیں ضرورت انہاں دی پوری کرو۔ اللہ پاک نے فرمایا وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، اللہ پر اگرچہ انہوں خود اس کی شدید ضرورت ہے لیکن شدید ضرورت انہوں چیتے نہیں رہ جاتی۔ وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ، اللہ پاک نے فرمایا کہ جس نو بچا لیا گیا ہے اپنے نفس دی ہرس دے کولوں، اللہ پاک نے فرمایا ہے نفس دی ہرس تے خواہش دے کولوں جس نو بچا دیتا گیا ہے، فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، وہی لوگ بامراد ہیں۔ اللہ پاک نے فرمایا کامیاب اور بامراد کون لوگ نے کہ جنہاں دے وچوں ہرس نو کٹ دیتا گیا ہے اور ہرس دے کولوں بچا دیتا گیا ہے، وہی لوگ کامیاب ہیں اور وہی لوگ بامراد ہیں۔ تو اللہ پاک دے راہ دے وچ ٹرن تے ہرس دے وچ تے وہ ہمیشہ ایثار تو کام لیندے کی کہندے نے ایثار تے قربانی دے کرو کام لیندے ہیں۔ تو اللہ دی ذات پاک نے حضور دے صحابہ دا ذکر فرمایا تو میں عرض پہ کرتا سا۔ اللہ پاک نے فرمایا سیماہم فی وجوہ من اثر السجود، انہاں دی ایمان اور عبادت دی علامت جیڑی انہاں دے چہریاں دے سجدیاں دے اثر دے نال نمایاں ہے۔ وہ ایک تا وہ چٹاک ہے نا جیڑا وہ چمکن کے قیامت والے دن سجدے دیا جگہ دیکھتے جو یہ بھی، تے دوسرا انہاں دے چہرے دے اتے نورانیت ہوندی ہے۔ چہرے دے اتے دو آدمیاں دا مناظرہ پہ ہوئے مولویاں دا، ایک زمیندار کچھ بھی نہیں سے پڑھیا ہویا، وہ بھی سندا پیا سی۔ وہ جس سے گفتگو ختم ہوئی نا تو اندے کولو پوچھیوں نے بھی تو یار دس تینوں یہ کیویں معلوم ہوئے نے؟ انہیں آکھیا جیڑا وہ بڑا تیز سی نا تے گلاں کردا سی تے بڑا ابر کے تے بڑا اندے چہرے دے اتے انہیں آکھیا نمک کوئی نہیں سی ہے گا، نہیں سمجھ، اندے چہرے دے اتے نورانیت ہے۔ وہ جنوں مٹھا سمجھدا پیا سی انہیں آکھیا اندے چہرے تے نور موجود سی، اندے چہرے دی تمانیت اور اندے چہرے دا جیڑا ہے نا ویکھیا اندے تے ایمان دا نمک موجود سی، وہ ویکھدا دسدا پیا سی۔ تو اللہ پاک نے فرمایا کہ انہاں دی عبادت اور انہاں دے سجدیاں دا اثر جیڑا ہے انہاں دے چہریاں دے اتے پاؤ گے۔ یہ ذکر کر کے مالک کریم نے حضور دے صحابہ دا اس آیت کریمہ جڑی میں پہلی پڑھی ان دے وچ ذکر فرمایا ماسلہم فی التورات، انہاں دے اوصاف تورات دے وچ بھی ذکر ہیں، وماسلہم فی الانجیل، اور انہاں دے صفات انجیل دے وچ بھی ذکر کیتے گئے نے۔ اگے اللہ پاک نے ارشاد فرمایا کزرعن، اس صحابہ دا حضور دا جڑا فیضان صحابہ دے اتے وے ان دی مثال دیتی اللہ پاک نے۔ قرآن پاک جتھے بھی ایمان دا ذکر آوے گا، دنیا دی بے ثباتی دا ذکر آوے گا، آخرت دی پائیداری دا ذکر آوے گا، ہمیشگی دا ذکر آوے گا، ساریاں جگہ دے اتے مثال زرائت دی آوے گی۔ مثال کن دی آوے گی؟ زرائت دی آوے گی۔
تو سارے استاد فرما دیں سن کہ جنہ قرآن پاک نو زمینداراں نو سمجھ آ سکتا ہے پڑھن تے شہریاں نو انویں نہیں آ سکتا، کیونکہ ساریاں مثالاں تا زرائت دیاں وچ آ گئی ہیں۔ یہ بھی ہن وہ ذکر کیتا گیا، اللہ پاک نے مثال دیتی کہ حضور دے صحابہ دی مثال کیا ہے؟ فرمایا کہ زرعن، کہ ایک کھیت دی طرح ہے، وائی دی طرح ہے، اخرج شطاہ، کہ جس وقت اس دا بی بیجیا جاندہ ہے نا تو پھر وہ سوئی باہر کٹدا ہے، بی پھٹدا ہے نا تو کی کٹدا ہے باہر، وہ باریک جا سوئی ہوندی جیڑی نکلدی ہر دوسرے بی دی۔ تو فرمایا اللہ پاک نے فرمایا فالق الحب والنوا، وہ بھی ایویں نہیں پھٹ پیندا، اللہ پاک نے فرمایا دانے نو بھی میں چیرنا وا تے کھجور دی گٹھری نو بھی میں چیرنا وا، امد وتر والے پاج پاویں، اللہ پاک نے فرمایا زمین بھی ہوئے تیار، وتر بھی ہوئے، ہر شے موجود بھی ہوئے، لیکن پھٹنا انہیں ادو ہے جدو میں انہوں آکھنا ہے، خالق الحب والنوا، سمجھتے پائے؟ تو اسیہ نے بھی پھٹ پیا، تو فرمایا قذرن اخرج شطاہ، اللہ پاک نے فرمایا کہ صحابہ دی مثال ایک وائی دی طرح ہے، جدو وہ کٹدا ہے اپنا پٹھا فآزرہ، پھر اندر تقویت آ جاندی ہے، 10-15 دنوں دے وچ وہ جڑا ہے نا مضبوط ہو جاتا ہے نا، تقویت اندر آ جاندی ہے۔ فرمایا فاستغلظا، پھر وہ مضبوط ہو جاتا ہے، کی ہو جاتا ہے؟ مضبوط ہو جاتا ہے، پھر اللہ پاک اس کو تقویت دیتا ہے تو پھر وہ مضبوط ہو جاتا ہے۔ فاستوی علی سوقہ، پھر سیدھا کھڑا ہو جاتا ہے، کی کھڑا ہو جاتا ہے؟ سیدھا۔ جس وقت تو سیدھا کھڑا ہو جاتا ہے تے پتھر اندر نکلن لگ پیندے نے، ان دا جڑا ڈنڈا مضبوط ہون لگ پیندا ہے، تو پھر فرمایا یوجب الذرہ، تو جس وقت اس دے اتے جمن آندا ہے تے بیجن والا جدو انہوں ویکھدا ہے تے وہ خوش ہوندا ہے، بیجن والا انہوں ویکھدا ہے تے کی ہوندا ہے انہوں، تسی خود اس دے اتے غور کرو کہ وائی والا جس وقت فصل بیج کے آوے تے بی نکلے تے پوری تن قوت دے نالو پودے تے اس دے دل دے چ خوشی آندی ہے کہ نہیں آندی؟ آندی ہے نا۔ یہ قرآن پاک ہے، اللہ پاک نے وائی دی مثال دیتی، بی دی، زمین دی، ان دے نکلن دی، ان دے مضبوط ہون دی، تے پھر اس بیجن والے دی کیفیت نو بھی ذکر کیتا ہے، یوجب الذرہ، تو وائی جڑی دنیاوی خواہشات واسطے بیجی جاندی وہ بھی پھٹے تے دل خوش ہوندا ہے، کی ہوندا ہے دل؟ رومی فرمانے نے کدی ایمان دی بی دا بھی ویکھیا بھی اندر بیجیا ہے وہ نکلیا کہ کوئی نہیں نکلیا، تو یہ انہاں دا ذکر ہے جنہاں دے قلب اطہر اللہ دی ذات پاک نے اپنی توحید اور رسالت حضور دی دا بی بیجیا تے پھر وہ بی اگیا تے پھر انہاں اگ کے تے ثابت کیتا کہ جیڑا کوئی ساڈے باطن دے وچ موجود ہے ان دی دلیل آج جیڑی اسی پیش پہ کرنے ہیں تواڈے سامنے، کی کرنے ہیں؟ لیغیظ بہم الکفار، فرما دینے اللہ پاک نے فرمایا لیغیظ بہم الکفار، تاکہ آتش غضب دے وچ سڑتے رہن انہاں نوں ویکھ کے کفار، کافر جس وقت انہوں ویکھ دے نے تے حالت غضب دے چو سڑ جاندے نے حسد دے نال، کن دے نال؟ حسد دے نال۔ اللہ پاک نے فرمایا کہ جس وقت مومن ویکھدے نے مومن نو تو انہاں دی کیفیت کی ہے، تے جس لے کافر ویکھدے نے حضور دی وائی جڑی صحابہ دے قلب اطہر وچ بھی ایمان دا بیجیا تے انہاں دی کی صورت ہے؟ فرما دے نے بیجن والا بڑا خوش ہوندا، کی ہوندا ہے بڑا؟ میں ایک عرض کرنا چاہنا، چھوٹا جا جملہ ہے اس سے غور کرو۔ حضور دے صحابہ کرام جڑے مکہ مکرمہ دے صحابہ، حضور دے صحابہ جنہاں نوں اصحاب صفہ آکھیا جاندا ہے
کہ حضور دے کاشانہ اقدس دے نال ایک چبوترا ہے جنہوں اسی تھڑا آکھنے ہاں، وہ حضور نے اصحاب صفہ دے واسطے انہوں تعمیر فرمایا سی، اور اصحاب صفہ وہ سن کہ جنہاں نو حضور نے فرمایا کہ تسی اتھے بیٹھے رہا کرو، اللہ پاک دا ذکر فکر کرو، قرآن پاک دی جو وحی نازل ہوندی اس نو سنو، تے انہاں دا نہیں کام سی، وہ اپنی خواہش واسطے کچھ نہیں سن کرتے۔ حالانکہ جس وقت تو ایمان تو پہلے تشریف حضور دے دستے مبارک تے ایمان واسطے آئے، وہ سارا کچھ کرتے سن، ذمہ بھی سن، تاجر بھی سن، اور بھی سارا کچھ ہونا کرتے سن، لیکن جس وقت حضور دی بارگاہ حضور نے صحابہ صفہ نو صفہ دے وچ داخل کر لیا، تو اس تو بعد وہ اپنے نفس واسطے کچھ نہیں سن کرتے۔ ہاں جو حضور فرمانا وہ کرتے سن، اگر حضور نے فرمایا فلانی جگہ تو مال مان کے چلو چلے جاتے سن، جہاد بھی جاتے سن، لیکن اپنی خواہش واسطے کچھ نہیں سن کرتے۔ تو اللہ دی ذات پاک نے حضور نو فرمایا کہ محبوب تسی انہاں نو اپنے کول بٹھانا ہے، قریش دے سرداراں دی ضرورت نہیں۔ تو آقا صلی اللہ علیہ وسلم اس دے اتے فضل تے کرم دے نال فرما دے سن کہ مینوں اس گل تے فخر ہے کہ اللہ دی ذات پاک نے میری امت چوں میرے بندیاں دے متعلق فرمایا کہ انہاں نال بیٹھا کرو۔ حضور مدینہ مسجد نبوی چ آندے سن تے حضور ویکھدے سن کہ صحابہ اکرام اصحاب صفہ کتھے بیٹھے نے، جتھے بیٹھے سن اتھے حضور غریب نواز کرم نوازی کر دیا انہاں دے کول چلے جاتے سن۔ تے وہ اللہ پاک نے فرمایا کہ جس وقت وہ کسان وہ فصل اگدی تو انہوں ویکھ کے کی ہوندا ہے، بڑا خوش ہوندا ہے۔ تو دوسری کیفیت یغیظ بالکفار، اور کافر جس وقت ویکھدے نے تے آج سے غضب دے وچ سڑ جاندے نے، انہاں نوں اگ لگ جاندی ہے، اور جڑے محبت والے انہاں نوں ویکھ کے دل ٹھر جاندے نے، کی چاہندے نے انہاں دے دل ٹھر جاندے نے۔ اللہ پاک نے فرمایا وعدہ الذین آمنوا وعملوا الصالحات، اللہ نے یہ وعدہ فرمایا جڑے ایمان لے آئے اور نیک عمل کرتے رہے۔ کس کا وعدہ فرمایا ہے؟ منہم جڑے انہاں دے عمل کرتے رہے وہ ایمان لے آئے، مغفرۃ و اجر عظیمہ، بخشش دا اور اجر عظیم دا اللہ دی ذات پاک نے وعدہ فرمایا۔ کس کا؟ بخشش دا اور اجر عظیم دا اللہ دی ذات پاک نے انہاں دے نال